جیڈا وڈا چور تے ڈاکو اوڈا وڈا عہدہ جی صدقے صدقے کیڈی مزے دی گل ہے بھائی جتے بھی جمہوریت والے چور نے نا یہ سارے جڑا بادشاہ بن جاندا ہے اونوں دوسرا آکھدا ہے چور چور تے جسے او لے جاندا ہے تے دوسرا بن جاندا ہے اونوں آکھدا ہے چور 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 میں آکھا پترو تسی سارے ہی سچے جے کیونکہ تسی سارے لعنتی چور ہی جے ہاں جی سب تو وڈا چوری تے تساں اللہ رسول دے دین تے احکامات کیتے نے بے ایمانو او مسلماناں دے اوتے رب دے قرآن دا حکم چلنا چاہیدا یا انگریز دا حکم جڑا بے ایمان قرآن دا چور بنیا کھڑا ہے دین دا چور بنیا کھڑا ہے او قرآن قیمتی ہے یا پیسہ جڑا قرآن دا چور ہے بے ایمان اونوں کی آکھے کہ سانوں پیسے دا حساب دے سارے چور بے ایمان تے قوم جیویں دا الناس علی دین ملوکم لوگ بادشاہاں دے دین تے ہوندے نے کما قال نبی صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا لوگ تے بادشاہاں دے دین تے ہوندے نے اندازہ کرو لوگ ایڈے بادشاہاں دے دین تے لگے نے ہن خدا یاد کوئی نہیں لیکن کپتان یاد جی تے جڑے آستانہ عالیہ گنج آباد شریف والے وہ آخدے نے تسی بھاویں جو مرضی آکھی جاؤ ساڈے سردار ساڈے ہی نہیں ایویں ہے کہ نہیں کوئی گنجیاں واسطے پہ لڑدا ہی کوئی بلے واسطے پہ لڑدا ہی کوئی تیر واسطے پہ لڑدا ہی او سورو کدے خدا رسول واسطے بھی لڑ لگدے ہیں نا آپس وچ لڑن نو شیر نے حکومت کھومن واسطے تے کافر اگوں ہم تو ان کے لونڈے ہیں غلام ہے بھکاری ہیں ان کے بغیر تو گزارا ہی نہیں ہو سکتا وہ ہمیں ٹیکا لگاتے ہیں تو ہماری زندگی چلتی ہے ورنہ چلتی نہیں ڈب کے مر جاؤ انہوں آزادی آخ دے ایک آخدا نہیں اسی امریکہ دی غلامی وچ رہنا ہے تو دوسرا آخدا نا اسی چین تے روس دی غلامی وچ رہنا ہے تو قرآن نہیں قرآن کا نظام تو اب چل نہیں سکتا قرآن نال دشمنی ہے تھانے چ قرآن پیا ہے لیکن کے واسطے آکھ قسم چکنی ہوئے تو قرآن چاہ حلف لینا ہوئے تو کی قرآن چاہ قرآن فرماؤندا ہے بے ایمانا میری بےزتی کرن واسطے قسماں جھوٹیاں چکوائی ہونا ہے لعنتیا جڑے میرے حکم تے میرے قانون نے انہاں نال فیصلے کر انہاں دے نال انہاں نوں تے چلا لیکن تھانے دار چلاؤں ہے اگر نہیں جی ہم تو نوکر ہیں جی جیسے ہمیں اوپر سے آرڈر آتا ہے ہم تو وہی کرتے ہیں نہیں تو تہاڈا رب اتلائے جڑا تہاڈے اوتے افسر بیٹھا تہاڈا رب ہے سورو رب دے حکم نو پیچھے کر دے جے تے اتلے دے آرڈر نو من دے جے تسی رب کینو منیا ہے عدالت وچ پیا ہے یا رب دا قرآن جیسے جھوٹی قسم چکنی ہوے تے چوک کے رکھ قرآن تے ہاتھ تے کھا قسم یہ ول کنے سکھایا انگریز نے او بے ایمان جسے بڑے صغیر تے حکومت کرن لگیا جسے اس گل پوچھنی ہوندی سی ہندو کولوں اونوں آندا سی بھی آدی غائب تے ہاتھ رکھ ہن آدی مذہب دی کتاب تے ہاتھ رکھ تے جھوٹ تے نہیں بولے گا سکھ نو آکھدے سن رکھا دی گرنتھ تے ہاتھ مسلم نو آکھدے سن رکھا دے قرآن تے ہاتھ لاکھ لعنت اے عادتاں انگریز کولوں سکھ کے تے بے ایمانو قرآن نو استعمال کردے جے اپنی جھوٹیاں قسماں واسطے شرم نہیں قرآن دی بے قدری ایڈی کتنے لوگ ایسے نے جڑے جھوٹیاں قسماں چاہ تے آ جاندے اکھاں نال ویکھے نے کئی نہیں لوگ میں تے آدے علاقے وچ بتیرے ویکھے نے بے ایمان اس طرح دے تے جڑے قرآن جھوٹے چاہ تے سر تے رکھ لمن انہاں سوراں تے رب دا عذاب پاونا کہ نہیں تے جیسے عذاب آندا ہے نا تے پھر اس ویلے ایویں نہیں آندا بھی وچوں چگ لو کیڑے کیڑے جھوٹیاں قسماں والے نے جیسے پاوندا ہے تے پھر اس ویلے ہاں جی سید الانبیاء پاک سرکار فرماوندے نے بنی اسرائیل دی ایک بستی رب العالمین نے حکم فرمایا جبریل جا ساری بستی تے عذاب نازل فرما دے مولا اون دے وچ تے ایک بڑا عابد زاہد عبادت گزار بندہ بیٹھا ہے جڑا دن رات تیری یاد وچ بیٹھا ہے کدی غافل ہویا ہی نہیں
فرمایا اس بے ایمان نو ساڈی وجہ تو غیرت ہی نہیں آندی، لوکی ساڈی مخالفت کردے نے، او صرف اللہ اللہ چ لگیا چوک تے مار مٹھی وچ اس نو بھی مار دے، کیوں؟ اس واسطے کہ جڑے بے غیرت نو ساڈی غیرت کوئی نہیں، او ساڈی رحمت دے لائق نہیں، ساڈی عذاب دے لائق۔ فرمایا چکیا تو مودھی مار دیتی، ساری بستی دی بستی پروردگار دے عذاب وچ مبتلا فرما کے نے اس کو نابود کر دیتی۔ او سونیا جڑا حال اسی کر چھڈیا نا، قسم وعدہ لا شریک دی، اے پورا ملک کی پوری دنیا ہی رب مودھی مارن والا ہے۔ یہ جڑے ایٹم بن گئے نے نا، پریشان نہ ہوو، ساڈے بزرگ فرماوندے نے جڑے ہن نویں چوچے بھرتی ہوندا ہے نا سکولاں وچ، جس دن لگ جاون تو اس نے سانو آ سمجھ آئی ہے کوئی نہ؟ ہاں جی یہ نویاں بھرتیاں والے او دے تک نہیں پہنچن لگے، اس تو پہلے رب دے عذاب پے جانے۔ جڑا حال کر چھڈیا حضور دی عزت نال، قرآن دی عزت نال، اج اللہ دا قرآن اخباراں تے لکھیا، اشتہاراں تے لکھیا، روز نویں چھپدے نے، چھاپ کے کمینے لوگ اپنے کاروبار دے نتیجہ کی او کوئی اخبار، او کوئی اشتہار، او کوئی اسلامیات دیاں لکھیاں کاپیاں تے کتاباں ردی دے بھاو ویکھ تے چوتھے دن اروڑیاں تے گٹر تے گندیاں نالیاں تے گندیاں کھالیاں تے انج اللہ دے قرآن دی تذلیل جس ویلے کیتی جاوے، تہاڈا کی خیال ہے؟ او جس ملک دے وچ ہندوؤں دی بیعت دے ورکے رلدے نظر نہ آون، او سکھاں دی گھنٹ دے ورکے رلدے نظر نہ آون، عیسائیاں دی یہودیاں دی من قریب شدہ تورات زبور انجیل دے ورکے رلدے نظر نہ آون، تے اللہ دے قرآن دا ورکا ہر گلی دے وچ، ہر اروڑی دے اوتے، ہر نالی اوتے رب تعالی دے نام، رسول اللہ دے نام، او ہر گندی تو گندی خلیل تھاں دے اوتے رلدے نظر آون، پھر او قوم رب دے عذاب دے لائق نہیں تے ہور کیڑی شے دے لائق ہے؟ رحمت للعالمین کی رحمتوں کے نام کے جھوٹے ڈرامے بازیاں کرنے والوں خبردار، اس قوم کو دھوکے میں مبتلا نہ کرو، یہ کام کرتوت وہ کر رہی ہے جو عذاب والے ہیں۔ رحمت لین واسطے بوتھا چاہیے، کیڑی عجیب گل ہے، رحمت للعالمین دی سنت نو کپتان سمیت سارے کھلاڑی پاکستان دے من کے سویر نال اٹھن گے تے تاڑی او کی پٹھی شیو پٹھا بلیڈ پھیر کے تے من نبی دی سنت اروڑی دے اوتے تے گٹر تے سٹ کے آیا کھوتے ہیں، حالے تو رحمت للعالمین دی رحمتاں دے قابل ہے۔ حضور دی شریعت دا مذاق بناونا ہے۔ جے کوئی نبی سرور دے وارثین علماء او دین دی گل کرن تے مولوی کر کے انہاں نوں چڑھاونا ہے، حالت رحمت للعالمین دی رحمت دے لائق